بسم اللہ الرحمن الرحیم والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ حضرات ذی وقار، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، اور درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے ہو۔ عزیز ساتھیوں، نوجوانوں، بزرگوں، پردے اندر بیٹھن والی اسلامی ماؤں بہنوں، سارے معاشرے دے اندر ایک انتہائی زیادہ متکبرانہ سوچ، انتقام، بدلہ یہ موجود ہے اور یہ لوگاں دے اندر آ چکی ہے کہ جڑا دور گزردا پیا ہے، اس دور دے اندر کوئی بندہ کسی نو گل کر کے یا اچھی نیوی کر کے بچ نہیں سکتا۔ گاؤں دے اندر، پنڈاں دے اندر، دیہاتاں دے اندر اکثر یہ بات موجود ہے۔ خاندانی تعصب، خاندانی جاہو جلال، اجرا برادری دا بت یہ پوجیا جاندہ ہے کہ میری برادری فلائیں، خاندان فلائیں، میرے کول اینے بیٹے نے، اینے بھائی ہے، مینوں کو گل کر کے جاوے تے جاوے کتھے۔ میرے محترم بھائیوں، آپا اس متکبرانہ سوچ نو سامنے رکھ کے شریعت نو اج پڑھنا ہے کہ شریعت سانو کی کہہ رہی ہے، شریعت دا حکم کی ہے۔ سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرمان لگے میرے صحابہ، بس ٹھیک رہنے دینا، نہیں برا لگے، بس ٹھیک ہے، جائے گی بس۔ سرور کائنات جناب محمد، تھوڑی آواز سیٹ کرو، کوئی آپ نے فرمایا قیامت کا دن ہوئے گا، ایسے سارے لوگ اللہ دی عدالت دے سامنے کھڑے، میدان چ کھڑے نے، تے ایک بندہ ٹوٹیاں دا بزرگ نوجوان اللہ نو بلائے گا، جی اللہ، فرما او جنت ہے، تے او جنت دی حور آئے، جیڑی حور تینوں پسند ہے او دا شوہر بن کے تے میری جنت دا وارث بن جا، میں پوری دنیا دے سامنے تینوں آج عزت عطا کرنی۔ صحابہ پوچھیا یا رسول اللہ بندے دا عمل کی ہے؟ فرماؤ بندہ جدوں انہوں کوئی تکلیف پہنچاؤندا سی، جدوں انہوں غصہ چڑھدا سی، اپنے غصے تے کنٹرول کر لیندا سی، لوکاں نو معاف کر دیندا سی، اس وجہ تو اللہ نے پوری دنیا دے سامنے او دی پسندیاں حوراں دے کے جنت دا وارث بنا دیتا۔ اور میرے محترم بھائیو، دنیا کتھے گئے نے ساڈے وڈیرے
جڑے بڑے بڑے خاندانی جاہو جلال تے جبے تے کبے تے پگڑیاں تے ڈانگ تے سوٹا تے اسلحہ اجو قبراں دے چلے گئے چلے اسی بھی جانا یہ ساری دہشت سارا روب سارا دبدبہ ختم ہو جانا باقی بچنا ہے تو صرف ساڈے اعمال بچنے نے اور نیک ہے یا برے نے اپنی فکر کر جدو موت دا پیغام ہونا ہے نا نہ موت دے تیر تو نہ تسی بچنا تے نہ میں بچنا نہ کسی دی برادری بچاؤنا نہ کسی دے جاہو جلال نے بچاؤنا سینہ تان کے آکڑ دے نال ٹرنا کیتا دولت دے نشے خراب تینوں تیری دولت آرام نہ لین دین دی پلیا قبر دا سخت عذاب تینوں من ربوں کا کہنگے مار گرزا من ربوں کا کہنگے مار گرزا اگو آمنا نہیں کوئی جواب تینوں نہلا کے کفن پھر دے دیون ہتھی ٹورنگے ماں پیو ویر تینوں اج بندگی رب دی کار بندے دیتی زندگی رب قدیر تینوں یہ اس مالک دی یار تھوڑی کر دی یہ اس مالک دا کارنامہ ہے کہ جدو پیغام موت آؤں پھر کسے دی برادری خاندان انہوں نہیں بچاؤں تو میرے محترم بھائیو اللہ آج جمعہ دا میں پیغام دینا ہے کہ اسی اپنے دل نو بدلنا ہے لوگاں نو معاف کرنا ہے لوگاں کو معافی منگنی ہے بہناں نو گھراں جو کر دیتا بیٹیاں نو گھراں جو کر دیتا نکال دیتا چھوٹیاں دے ظلم وڈیاں دی بے ادبی ہے اللہ فرماندے نے والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین آواز نہیں آئی جاگ دے ہو میرے تیرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے نازل ہون والا اللہ دا قرآن ہے اللہ فرماندے نے اے میرے محبوب میرے محبوبہ میری امت تک پیغام پہنچا دو جڑے بندے غصے نو پی جاندے نے لوگاں نو معاف کر دیندے نے اللہ انہاں نال اتنا پیار کردا اللہ انہاں نال اتنی محبت کردا اللہ سونا انہاں نال پیار کر کر کے انہاں نو اپنا ولی بنا لیندا انہاں نو اپنا محب بنا لیندا لوگوں ولایت اس چیز دا نام نہیں جے کڑے پالے نے من کے پالے نے جناب نے گل دے کپڑے اتار دیتے نے انہیں تسبیحاں پالیاں نے انہیں داڑھی لمبی لمبی رکھی انہیں نہوندا انہیں غسل کردا ایدہ نام ولایت نہیں ہو اللہ دا قرآن کہہ رہا ولی بندہ ہوئے جرا لوگاں نو معاف کر دیندہ ہے ولی بندہ ہوئے جرا لوگاں تے درگزری والے معاملے کردہ ہے اللہ انہاں نال پیار کردہ ہے اللہ انہاں نال محبت کردہ ہے حضرات دیوہ کار جو نہیں سمجھ آئی آئیے میرے ہو تیرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا واقعہ سنایا آبنا دے لال علیہ السلام سفر کر رہے نے سفر کر دیا دوپہر دا وقت ہو گیا اللہ دے پاک پیغمبر نے بھی تے صحابہ نے بھی دوپہر دا آرام کرنے واسطے قافلیاں نو روک لیا ہے ایک جگہ تے نبی پاک دا خیمہ لگ گیا آمنہ دے لال علیہ السلام نے خیمہ لگوایا جب بستر زمین تے بچھا لیا ہے تکیہ لے لیا تے آرام فرمان لگ گئے اپنی جڑی تلوار نا اج درخت تے لٹکا دیتی ہے آقا علیہ السلام سو جاندے نے آرام فرما رہے نے ادھر ایک کافر دا دا لگ گیا یہ جناب چھپدا چھپاندہ میرے مصطفیٰ دے کول آ گیا آن کے میرے پیغمبر نو جگاندہ ہے تے کہندہ ہے میں یمنعو کا منی اے محمد صلی اللہ علیہ وسلم تو انو میرے کلو کون بچائے گا میرے ہاتھ اندر تلوار ہے تلوار مارا گا گردن اتار دواں گا معاذ اللہ تو انو میں قتل کر دواں گا تو انو شہید کر دواں گا ٹوٹیاں دے لوگوں مصیبت آ جائے پریشانی آ جائے دکھ آ جائے مصیبت سر تے کھڑی ہوئے کوئی تلوار لے کے سر تے کھڑا ہوئے کوئی اسلحہ لے کے سر تے کھڑا ہوئے یہ تو تینوں بچان والی یہ تے ذات کلے اللہ دی ذات ہے جدو ایک کافر آندہ
اے محمد صلی اللہ علیہ وسلم تو انو کون بچائے گا؟ تے میرے مصطفیٰ نے کسے ولی تے پیر تے بزرگ دا نام نہیں جلیا، بلکہ میرے پیغمبر فرماندے نے مینوں بچائے گا تے میرا کون بچائے گا؟ آواز نہیں آندی، کون بچائے گا؟ اور یار اللہ دا نام لیں گے، بولو صحیح، کون بچائے گا؟ اللہ بچائے گا۔ یہ دے ہاتھ کم گے نے تلوار زمین تے گر جاندی ہے تے میرے مصطفیٰ نے تلوار پکڑی ہے۔ آقا فرماندے نے میں امناؤ کا منی، ہن تو دس تینوں کون بچائے گا؟ تو دس تینوں کون بچائے گا؟ آندہ محمد صلی اللہ علیہ وسلم دی بندے بڑے چنگے ہو، تسی والا کدی کسے نو ماریا نہیں۔ آقا فرماندے نے گل انج تے پھر سن لے، کلمہ پڑھ لے، میں محمد نو معاف کر دواں گا۔ آندہ سونیا کلمہ نہیں پڑھاں گا، ایک وعدہ کردہ، آج تو بعد کدی توڑے خلاف تلوار لے کے نہیں آواں گا، کدی توڑے خلاف جنگ واسطے نہیں آواں گا۔ میرے مصطفیٰ فرماندے نے جا میں اللہ دی رضا واسطے تینوں ہی معاف کر دیتا ہے۔ اور سونیا جس نبی دا کلمہ پڑھے ہو اس نبی نو ستے ہوئے نو جگا گے، انہیں تلوار پھاڑ کے تے قتل کرنا چاہیا۔ آقا فرماندے نے میں تینوں تلوار پھاڑ کے قتل دا ارادہ لے کے تینوں قتل کرن والے ارادہ بھی معاف کر دیتا ہے۔ جا چلا جا، میں محمد تے دا تیرے تے در گزری والے معاملے فرمائے نے۔ اور سونیا جس نبی دا کلمہ پڑھے ہو اس نبی تے تلوار لے کے کھڑا ہویا، اس نبی نے تے انہوں معاف کر دیتا۔ تیری موٹر سائیکل چا موٹر سائیکل وج جاوے تو گالیاں دینا، تیری کار چا بچہ چریٹ مار داوے گالیاں دینا، لڑ داوا 5 منٹ پانی دے اگے پیچھے تو لڑ پینا، بندے مار دینا، اسلحہ چک لینا وا۔ سونیا پھر اہل حدیث بھی کہلانا، اہل سنت بھی کہلانا۔ جے تیرے جذبات کنٹرول اندر نہیں، جے تیرے اندر غصہ ہے دس میں تینوں اہل حدیث کیویں مننا، جے تیرے اندر غصہ ہے دس میں تینوں اہل سنت کیویں مننا۔ اور سونیا جس نبی دا کلمہ پڑھیا ہو میری آواز پورے پنڈ اندر پھیل رہی ہے، پورے پنڈ والوں میں محبت دا پیغام لے کے آیا، میں کسے دے فرقے دی گل کرن نہیں آیا، سانجی گفتگو ہے، اپنے جذبات تے کنٹرول کر لائے۔ میرے مصطفیٰ نے لوکاں نو معاف کیتا تے پیغام دے دیتا، معافی کا مانگنا، معاف کر دینا میں محمد دی سنت ہے۔ جب نبی پاک نے معاف کر دیتا میں تو کیوں نہیں معاف کر دے؟ اور محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بچھینا جو سر لینے آئے۔ اور محبت کے یوں جس نے دریا بہائے، میری تیری عادت ہے ایک دفعہ دکان تو کو سودا لے جاندہ تے زبان دا کڑوا بول سن کے دوسری دفعہ نہیں آندا۔ آویک میرے مصطفیٰ آقا دا سر لین واسطے آیا ہے، آقا نے تے او دا بھی دل جت لیا۔ اور محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بچھینا جو سر لینے آئے۔ یہ بندہ نوازی کے جوہر دکھائے، خود کھا کے جاؤں اور جواہر لٹائے۔ اور خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ آئی میرے مصطفیٰ علیہ السلام، اللہ فرماندے نے والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ حضرات بھی اجے سمجھ نہیں آؤ میں کور نبی والا کے جاواں، 12-13 سال لے بھراواں نے سوچیا انہوں قتل کر دو، نہیں نہیں انہوں کنویں چ سٹ دو نا، کنویں چ سٹ دیتا گیا۔ قافلہ آیا ہے انہاں کنویں چ نکالیا۔ اللہ فرماندے نے وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودًا، انہاں پراواں نے
چند ٹکیاں دے بدلے سکے ویر نو ویچ دیتا ہے جدو کافلے والیاں نو ویچ دیتا ہے کافلے والیاں نے زنجیرہ لالیاں بیڑیاں لالیاں اے نبی کون ہے یوسف علیہ السلام ہے تے سکیاں پراواں نے انہاں نے جناب یوسف نو ویچ دیتا ہے نا اللہ دے نبی یوسف نو بیڑیاں لگیاں نے اللہ دے نبی یوسف نو زنجیرہ لگیاں نے انجے نہ سواری تے سوار کر لیا ہے تے کنان چو باہر نکل لگ دینے تے جناب یوسف پیغمبر دی نظر ماں دی قبر تے پئی ہے تے صبر دے بندن ہی سارے ٹر جاندے نے وے یوسف اج کنان چو جاندہ پیاوا تے پتہ نہیں واپس بھی ماں دی قبر بھی نصیب ہونی ہے کہ نہیں وے یوسف پتہ نہیں ماں دی قبر تے سلام کہنا بھی نصیب ہونا ہے کہ نہیں پراواں نے ظلم کر کر کے باپا تو بھی جدا کر دیتا ہے پراواں نے ظلم کر کر کے ماں دی قبر تو بھی دور کر دیتا ہے اور لوگ روح المعانی پڑھ دا علامہ آلوسی رحمت اللہ علیہ نے لکھیا جدو جناب یوسف دی نظر قبر تے پئی ہے تے صبر دے سارے بندن ٹوٹ گئے نے اونٹڑی تو شلنگ مار دے نے کسڑ دے ماں دی قبر نلان کے لگ جاندے نے آدھن یا امہ ارفائی راسکی من الترابی حتی ترا ولدکی مقیدہ نی امی قبر چو سر تے بار کڑ ویگ تیرا یوسف کی دی بن گیا یو ویگ تیرا یوسف بیڑیاں لگیاں یو ویگ تیرے یوسف نو زنجیرہ لگیاں یو اللہ جاندہ جنیاں مرضی غربتہ ہو جان ماما تے روڑا تے بچیاں نو پال لیندیاں نے اینا سخت سردی دے دنوں دے اندر راتاں نو فیصلہ بات دے چکر لگایا کرنا چھوٹے چھوٹے بچے نے اوپر گتے رکھ کے تے روڑا تے ستے نظر پہ آندے نا ماں ہوئے تے ماں چوڑی اندر لٹا کے اولاداں پال لیندی ہے آج ماں قبر اندر ہے تے یوسف تے پراواں نے انہیں ظلم کر دیتے نے فرماندے نے یا امہ ارفائی راسکی من الترابی حتی ترا ولدکی مقیدہ نی امی قبر چو سر بار کڑ ویگ تیرے یوسف نو زنجیرہ لگیاں یوں تے ماں قبر اندر کیویں بول سکتی ہے ادھر لبن والا آ گیا انہیں یوسف نو مار مار کے تے واپس لے جاندے نے مصر دیاں منڈیاں اندر جا کے ویج دیتا ہے زلیخا دے شکنجے آئے نے جیل ہو جاندی ہے جیل تو بعد اللہ نے رہائی دے دیتی ہے مفسرین نے لکھیا 40 سال دا عرصہ ہے انہا 40 سال اندر پراواں دے نے ظلم باپ تو بھی جدا کر دیتا ہے انہا 40 سال دے اندر پراواں نے ماریا بھی ہے انہا 40 سال دے اندر پراواں نے کنویں اندر بھی سڑ دیتا ہے انہا 40 سال دے اندر پراواں نے چند ٹکیاں دے بدلے ویچ بھی دیتا ہے اور سونے انہا 40 سال دے اندر پراواں نے ماں دی قبر تو بھی دور کر دیتا ہے انہا 40 سال دے اندر زلیخا دے شکنجی اندر بھی گئے نے جیل بھی کٹی ہے پھر رہائی بھی مل گئی ہے آج 40 سال گزرن تو بعد جڑے پرا مارنا چاندے سی جڑے آندے سی یوسف نو قتل کر دو یوسف نو کنویں اندر سوڑ دو جا خاتمہ کر دو آج 40 سال بعد کشکول پکڑ کے تے یوسف دے دربار اندر جا کے مانگ دے نظر پہ آ رہے نے جڑا چاہندا ہے مر جے او بچ گیا ہے تے مارن والے کشکول پکڑ کے منگتے بن کے سامنے کھڑے سونے جے تو سمجھنا نا چھوٹے بھرا دے میں زیادتی کراں گا تے ادھ کو وراثت میں حصہ کھولاں گا تے مینوں مربے مل جان تے عزت مل جائے گی اس رب دے فیصلے اور رب بڑیا بڑیا بادشاہاں نوں منگتا بنا دیندا ہر شے تے قادر قدیر ہے تو سبحان اللہ ہو لیجیے ٹھیک ہو ہاں ہر شے تے قادر قدیر ہے تو جو چاہیں سو کر کے دکھا دینا ہے وچ جنگل بچے دے ہیٹ پیروں مٹھے پانی دے چشمے چلا دینا ہے کوئی اگ دا پورا لین ٹریا تو پیغمبری کر عطا دینا ہے تو پیغمبری کر عطا دینا ہے مقصد ہووے ہاتھی نو مارنے دا او
دی سونڈ تے کیڑی لڑا دینا ہے والا ہاتھی تے کیڑی دی کی نسبت تو اپنی قدرت دے منظر دکھا دینا ہے ابرا کافر بیت اللہ نو ٹان آیا ابرا کافر بیت اللہ نو ٹان آیا تو ابابیلا نو حکم سنا دینا ہے او منہ وچوں کنکر کیر دینے تو اونا دے بمب بنا دینا ہے او مالک ہے او مالک ہے دن وزیر اعظم تے رات اسیر اعظم دن وزیر اعظم تے رات میت ہے دن بادشاہ دے رات نو تے جنازے دی تیاریاں ہو رہی ہیں رات بادشاہ ستا صبح اٹھیا تے فقیر بن گیا چٹا کفن پا دیتا ہاتھ بھی کھا لی جیب بھی کھا لیے تے ہونے ہدنا بھی نہیں چلدا چل بھی نہیں سکتا لوگ دی جنازے چکی پھر دے یہ اس مالک دیاں مرضیاں جناب یوسف علیہ السلام نے پہچان لے کون ہے وہ ہی ہے ہن دیکھو بادشاہت بھی ہے فوج بھی ہے طاقت بھی ہے قوت بھی ہے سلطنت بھی ہے دنیا دی ہر چیز موجود ہے دسو جناب یوسف جب بدلہ لینا چاہوں تو لے سکتے ہی کہ نہیں سی فرمایا ہوئے کتھوں آئے جو کنان چو آئے قال هل علمتم ما فعلتم بيوسف واخيه او کنانیوں تسی جان دیو یوسف تے یوسف دے بھرا نال کی کردے رہے ہو یہ ہکے بکے رہ کے کیڑا 40 سالہ بعد یوسف دیاں گلاں کرن دیا اینو کنے دس دتا کہ یوسف ایسی غور نہ دیکھو یہ اکھاں بابے یعقوب ورگیاں جے رخسار بھی بابے یعقوب ورگے ہن سارے بولنے قالو اینک لانت یوسف عزیز مصر کتے تو ہی تے یوسف نہیں قال انا یوسف وہذا اخی میں یوسف آتیا بنیامین میرا ماں جمعہ ویر پراواں نے سارے ظلم کیتے نے ساریاں زیادتیاں کیتیاں نے اللہ دے نبی یوسف دے سامنے کھڑے نے ہن انہاں نوں ڈر پیدا ہو گیا کہ یوسف ساڈے کولوں سارے بدلے لے گا اللہ فرماندے نے پھر میرا یوسف بولیا ہے قال لا تثریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین اور جاؤ ماں جمعیوں تے باپ جمعیوں ویرو تو سامی نو کومے اندر بھی سٹیا بابے تو بھی جدا کیتا ماریا بھی ہے دنیا دے سارے بھی ظلم کر لینے لیکن یوسف دے کول قوت طاقت ہون دے باوجود میں یوسف نے تو اڈے سارے ظلم معاف کر دیتے نے آئی نبی دی صفت اینو کہنے پیغمبرہ دی صفت اجے سمجھ نہیں آئی جناب نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کو ایک صحابی آیا اللہ سو کو میرے وسیعہ فرما دو آپ فرمانے کے غصہ نہ کرے اگر تے مجلس میرے مصطفیٰ دی لگی ہے اور قربان جائی اللہ دی قسم دنیا دیا ساریاں دولتاں دو ساریاں میں دولتاں کٹھیاں کر کے ان لمحات تو وار دوا جن لمحات اندر صدیق نے میرے محمد دا دیدار کیتا میں کی کرا نا دولتاں مربع زمیدہ دے بادشاہت نو ساری دنیا دیا بادشاہت اللہ دی قسم واردما بلال حبشی دے اس لمحے تو جس بے لمحے اندر میرے بلال نے میرے محمد دا دیدار کیتا آپ نے فرمایا جن نے میرنو ایمان دی حالت ویکھ لیا اللہ نے وہ دیتے جہنم دی آگ حرام کر دیتی اور کیسا مجلس ہوئے گی اور کیسا منظر ہوئے گا ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کچھ بولو اللہ تنو مدینے لے جائے اللہ مکے لے جائے اللہ تو اڑیاں جو 10 مجھاں تے 20 کر دے ہون ویلا بول دے ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم دیدار کا عالم کیا ہوگا جب صدر کا ذکر ہے قرآن میں
رخسار کا عالم کیا ہوگا. ایک سمت علی ایک سمت عمر، ابو بکر ادھر عثمان ادھر، ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم، مہتاب کا عالم کیا ہوگا. ابو بکر عمر عثمان علی اور سب صحابہ دوزانوں بیٹھے ہوں گے مجلس میں. جب مجلس کا یہ عالم ہے دربار کا عالم کیا ہوگا، دربار کا عالم کیا ہوگا. خود کھائی ہے قسم قرآن میں، اللہ نے خود کھائی ہے قسم قرآن میں، ان اصحاب کے دوڑتے گھوڑوں کی. جب اصحاب کا یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا. یہ صحابی میرے مصطفیٰ دے کول آیا، اللہ دے رسول جی وصیہ فرما دونا. آقا فرماندے نے پیاریا غصہ نہ کریا کر، اگر کوئی بندہ زیادتی کر جاوے غصہ ختم کر دے. کوئی زیادتی کر جاوے اپنے اندروں غصہ ختم کر دے. ٹوٹیاں والے جی اجے سمجھنی ہے ایک اور حدیث تے غور کریے. میرے ادھر محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے صحابہ دسو پہلوان بندہ کون ہے؟ اگر میں تو انہوں سوال کرا کہ پہلوان بندہ کون ہے تو کی جواب ہے؟ جیرا کشتی لڑدا ہوئے، انجی ہے کبڈی کھیلدا ہوئے، دودھ شدھ پیتا ہوئے، گھیو پیتا ہوئے، یہی بندہ پہلوان ہے نا. لیکن میری تہاڈی عدالت جے پہلوان ہے، مدینے والی دی عدالت جے پہلوان نہیں جے. آقا دے کولوں پوچھو پہلوان کون ہے؟ یا رسول اللہ پہلوان آدمی کون ہے؟ فرمایا جڑا غصے دے ویلے اپنے تے کنٹرول کر لے مدینے والی عدالت دے اندر او پہلوان ہے. او بھائی جے تینوں کسی نے تکلیف دیتی ہے تو غصہ پی جا، کنٹرول کر جا، معاف کر دے. معافی اندر عزت ہے. جاؤ صحیح مسلم دی حدیث ہے، نبی پاک دی زبان کتنی مٹھی تے سچی زبان ہے. کیونکہ اس زبان تے کسی نے شک ہے، اور جدوں بھی یہ زبان جو لفظ نکلے حق نکلے سچ نکلے نے. آقا فرماندے نے ما زاد اللہ بعفو الا ما زاد اللہ عبدا بعفو الا عزا، او کما قال علیہ السلام. فرمایا میں محمد دی زبان کہہ رہی ہے جڑا بندہ لوکاں نو معاف کر دیندا اللہ او دی معاشرے اندر عزت اضافہ کر دیندا ہے، او دی عزت بڑھ جاندی ہے. معافی منگیا عزت گھٹدی نہیں، معاف کیتیا عزت گھٹدی نہیں، بلکہ عزت ودی ہے. محمد رسول اللہ نے فرمایا. اللہ فرماندے نے وَالْقَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ. اجے سمجھ نہیں آئیے میرے تیرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ فتح کر لیا. وہ سارے ہی کھڑے نے جنہ بلال نو ماریا، وہ سارے ہی کھڑے نے. جنہ زنیرہ دی اکھاں چھینیاں نے، وہ سارے ہی لوگ کھڑے نے. جنہ میرے خبیب نو سولی چڑھا دیتا، وہ سارے ہی لوگ کھڑے نے. جنہ سیدہ فاطمہ دے چہرے تے تھپڑ بھی مارے نے، آج وہ لوگ سارے ہی کھڑے نے. جنہ میرے مصطفیٰ دے گلے اندر صافہ پا کے وٹ دیتے نے، آج وہ لوگ سارے ہی کھڑے نے. جنہ میرے مصطفیٰ تے گندیاں اوجڑیاں رکھیاں نے، آج لوگ سارے ہی کھڑے نے. جنہ میرے مصطفیٰ نو مکیوں نکال دیتا، آج وہ لوگ سارے ہی کھڑے نے. جنہ پونے 3 سال شیب ابی طالب دی جیل اندر بند کر دیتا، وہ لوگوں اس جیل دی اندر کھانا بھی نہیں جے ملدا، اس جیل دی اندر پینا بھی نہیں جے ملدا. حتیٰ کہ میرے مصطفیٰ نے درختان دے پتے کھا کھا کے گزارے کیتے نے. اینا سارے ظلم دی انتہا کر دیتی ہے. اینا شاعر بھی کیا ہے، اینا مجنون بھی کیا ہے، اینا پاگل تے دیوانہ بھی کیا. اور لوگوں انہاں تے میرے مصطفیٰ دی بیٹی تے بھی حملہ کر دیتا ہے نا. دشمنیاں تے لوگوں نال ہویا کر دیا ہے نا. تیاں تے سانجیاں ہویا کر دیا ہے نا. تی دشمن دی ہوئے او بھی اپنی تھی ہے، بہن دشمن دی ہوئے او بھی اپنی بہن ہویا کر دی ہے. اینا ظالموں نے تے میرے مصطفیٰ دی بیٹی تے بھی حملہ کر دیتا ہے نا. پیٹ اندر بچہ یا بچی ہے او بھی ضائع ہو گیا. میرے مصطفیٰ دی بیٹی روندی تے زخمی آئی مدینے آ جاندی ہے. آقا
ماتا دیاں چیخاں نکل گیاں فرمایا او میرے صحابہ اے حبار بن اسود جتھے بھی مل جاوے جنہیں میری بیٹی دے حملہ کر دیتا ہے اے جتھے بھی مل جائے نو معاف نہ کرے آجے حتیٰ کہ کعبے دا خلاف پکڑیاں بھی مل گیا نو معاف نہ کرے آجے انہیں میں محمد نو بڑائی تک دکھ پہنچایا اور لوگوں بائیاں تیاں سالوں تو بعد اج فتح مکہ ہو گیا تے میرے مصطفیٰ مکی اندر کھڑے نے آقا فرماندے نے مکے والے دسو ہن محمد کولو کی چاندے پئے ہو آندے نے سونیا تو بھی بڑا چنگا تیرا بابا عبداللہ بھی بڑا چنگا تیرا دادا عبدالمطلب بھی بڑا چنگا ہے نا فرمایا پھر میں اپنے پرا یوسف دی گل پوری کر دیا ہویا کہہ رہا ماں قال لا تثریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین او مکے والیوں میں محمد نے تو انو 20-22 سالہ دے سارے ظلم معاف کر دیتے نے یہ میرا مصطفیٰ معاف کر سکتا تو پھر اسی کلمہ پڑھنے والے کیوں نہیں لوگوں نے معاف کر سکتے ساڑھے پتہ حال کی ہے بڑھا مردہ بھی وصیت کرن دیا پتروں میں مر جاواں تے میری دھی نوں منہ نہ ویکھن دیو میری بیٹی نوں منہ نہ ویکھن دیو کیوں اے جو زمین چوں حصہ منگدی سی میری بہن نوں میرا جنازہ نہ پڑھن دیو گھر نہ واڑیو ہویا کی سی انہیں میرا نک لاتا بابا جی نک تے لگا جی نہیں انہیں وراثت جو حصہ لے لیا سی میری پینٹ کی عزت رہی کہ میری بیٹی میرے کو حصہ لے گی تو حدیث مسلم تے پڑھ میرے مصطفیٰ نے ایسے بندے دا جنازہ پڑھن دا انکار کیتا وہ انہیں ایک نو دتا نہیں حدیث اندر ہے کہ ایدے کو 6 غلام ہیں ایدے 6 میں سے 6 اللہ دے رستے جزاد کر دیتے آپ دے کو جنازہ آیا اللہ دے رسول جنازہ پڑھا دو فرمایا ایک صحابی کہا سونے تو 6 غلام سے 6 آزاد کرتے اللہ دے رستے جے فرمایا لے جاؤ اس ظالم دا میں جنازہ نہیں پڑھاواں گا انہیں محمد شریعت خلاف وصیت کیتی ہے اور سونے جے جائیداد چک کے رب دے رستے جے تقسیم کر دیئے ساری تے نبی جنازہ نہ پڑھاوے تو بیٹیاں نو دے بیٹی نو محروم کرے پراواں نو دے بہن نو محروم کرے 10 تو جنازے پڑھ کے قیامت والے نبی دی شفاعت کیڑے منہ نہ منگے گا فرمایا لے جائے اس نو میں جنازہ نہیں پڑھاواں گا اور نبی پاک نے 6 غلاماں نو بلایا فرمایا 4 رکھو 2 تقسیم کر دو کیونکہ مال دا 30 حصہ بندہ وصیت کر سکتا باقی 2 حصے دی اولاد دینے او دے بیٹیاں دے او دیاں بیٹیاں دے جڑا بابا بزرگ کہندا کہ میری دھی نے حصہ لے لیا گھر نہ واڑیو مکے دے جہلاں نال وی بدتر جے انہوں کلمے نے کوئی فائدہ نہیں دیتا وہ کب اہل حدیث تے اہل سنت ہے جڑا محمد رسول اللہ دی پوری شریعت آکے اختلاف کرنے والا اب ایک میرے مصطفیٰ علیہ السلام ناراض نہیں ہو رہے وہ مسئلہ تو نہیں میں تو مہمان ہوں برداشت کر لیو نبی رحمت جناب محمد ناراضگی دی علامت آواز کٹ گئی نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فتح مکہ کر دیا تے مکے تو نا سدھے حنین وال چل گئے طائف والے حنین وال جا رہے نے تے نبی پاک نا صحابہ کرام نے نا چمڑے دیاں جتیاں پائیاں ایسا میرے والے دیکھیو چمڑے دیاں کی پائیاں انہوں نے پنجابی کی کہندے نے خسے وہ خسے پائے نے کہ صحابی نے نا خسا پایا تے او دی نا چونج جڑی نا تکھی ہے تے صحابی سواری تے سوار ہے سفر کردہ کردہ نا نبی پاک دے قریب آ گیا مقصد ہے نالے نبی دا دیدار کراں نالے نبی دی زبان جو نکلیاں ہوئیں حدیثہ سنا تے نالے سفر کرنا نالے اکھاں راجے جان نالے دل راجے پیغمبر دے نال سفر کرن دی وجہ تو اچھا سفر کردہ سواری دوڑا نبی پاک کو لایا نا تے اے دے جنہیں نا خصے دی چونج وہ نبی پاک دی نا پنڈلی چلا گئی بڑی تیز تے نبی پاک نو تکلیف بڑی ہوئی ہے آقا فرماندے نے بسم اللہ او جاتنی اچھا سوچو تھے نبی پاک نے کی فرمایا بسم اللہ نبی پاک نے کی پڑھیا کچھ ہی بولو ہوں تسی اور میں سوچیے سانو کو تکلیف دے موٹرسائیکل مارے کوئی چنڈی وار دے کوئی تکلیف دے کی خیال ساری زبان دے بسم اللہ نکل دی گالاں دا ورد گریبان تھپڑ لڑائی فون لاؤ 2-4 بندے ڈانگا لے آؤ اسلحہ لے آؤ انہیں میری گڈی جو گڈی کیا ماری ہے انہوں پتہ نہیں میری 30 لاکھ دی کار ہے
جس نبی دا کلمہ پڑھیا اس نبی دے کولو سبق حاصل سا کر. آقا فرماندے نے کی فرمایا؟ بسم اللہ. میں اللہ دے نا نہ گل کرن لگا وا میرے پروانے تو میں محمد نو بڑی تکلیف دیتی ہوں صلی اللہ علیہ وسلم. صحابی کہندا فبت لنفسی لائمن مینوں اتنا دکھ ہویا کہ میری وجہ تو نبی پاک نو تکلیف پہنچی میں پیچھے ہو گیا بڑا پچھتایا بڑا دکھ ہویا میں کڈا بد نصیب ہاں کہ میری وجہ تو نبی پاک نو تکلیف پہنچی. میں آن کے رون لگ پیا. رات پی گئی خیمے لگ گئے. میں اپنے خیمے چل گیا نبی پاک اپنے خیمے چل گئے. گل سنن والی جے. صحابی کہندا ہے میں رات نہ بستر تے پیا وا سجے کروٹ لینا نیند نہیں آتی کھبے لینا نیند نہیں آتی سیدھا پیندا نیند نہیں آتی. میں بڑی تکلیف چ رات کٹی. کیوں؟ فبت بلیلۃ کما یعلم اللہ. میرا اللہ جاندا ہے میں رات کیویں تڑف تڑف کے گزاری ہے کہ میں کڈا بد نصیب ہاں میری وجہ تو نبی پاک نو تکلیف پہنچی. بھائی جان اسی لوکاں نو تھپڑ ماریے چپیڑا ماریے ڈانگاں ماریے لوکاں دا مال کھا لیے لوکاں دے زیادتیاں کر کے راتاں نو خراٹے مار مار سوندے ہاں. آئی نبی دے صحابہ تھوڑی جی تکلیف پہنچی ہے اپنے کولو رات نیند نہیں آوندی. صحابہ فرماندے نے اسی نبی دے خیمے چ گئے تے جا کے کی ویکھیا نبی پاک نو بھی نیند نہیں آ رہی. آقا کدی سجے کدی کھبے. یا رسول اللہ ہویا کی ہے؟ فرمایا جدو میرے صحابی نے دھکا ماریا ہی نا خسا تے میرے کو چمڑا سی تو میں چمڑے نے اپنے صحابی نو دھکا مار کے پیچھے کیتا سی تے مینوں لگدا میرے صحابی نو بھی تکلیف پہنچی ہونی ہے تے مینوں نیند نہیں آ رہی کہ محمد دے ہتھاں چوں او دے کارکن نو تکلیف پہنچی ہے. او دے صحابی کہندا مینوں نیند نہیں آ رہی نبی نو تکلیف پہنچی ہے. ادھر آقا فرماندے مینوں نیند نہیں آ رہی میرے صحابی نو تکلیف پہنچی ہے. جدو ساڑی یہ کفیت بن گئی نا کہ سانو احساس ہو گیا کہ میری زبان تو کسی نے تکلیف نہیں پہنچی اور یار ساہی اور کی جانے اللہ دی قسم جنہ دے پیچھے جمعے پڑھ دے انہاں دیا جا کے غیبتاں کر دے ہیں جنہ پیچھے نمازہ پڑھ دے انہاں دیا جا کے چونکہ دی غیبتاں کر دے ہیں. ساڑیاں مساجد پاکستان دیا مساجداں دا رواج بن گیا 1 سال تو بعد خطیب نہیں رکھنا کر دو جی قریب دا کی ہے تو تنخواہ کنیاں 8,000 10,000 12,000. اور ایک دن مولوی صاحب دے کلپ چلن دیا جمعہ پڑھاؤندے دعا کی اللہ سونے میری تنخواہ 12,000 25 سال ہو گئے نے اللہ میری مسجد صدر دی بھی 12,000 تنخواہ کر دے چودھری دی بھی کر دے جننے نمازی ہے سارے 12,000 تنخواہ کر دے. وہ بندے پہ گئے مولوی ساڈے خلاف بددعاواں دئی جاندے. انہیں کہا میری 12,000 ہوئے میں گزارا کرا تہاڈی 12,000 تہانوں پیڑ پیندی ہے تسی کیوں نہیں گزارا کر سکدے. حالانکہ جس خطیب نو قائد بنانا چاہیے سی جس امام دے پیچھے نمازاں پڑھنیاں محمد مصلی دا وارث ہے اسی وہ غیبتاں شروع کر دیتی ہیں. میں وہ بھی لوگ جانتے کہ جنہاں نے خطیباں دے اماماں دے گرے بان پھڑ کے ممبراں تے بھی اتارے جانا تے قیامت والے دن حشر والے دن اوتھے فیصلے ہو جانے نے. نبی پاک دا صحابی فرماندا میں نبی پاک نو ویکھیا نبی نو بھی نیند نہیں آ رہی صحابی نو بھی نیند نہیں آ رہی. دن چڑھ گیا آقا نے اپنے دوسرے صحابی نو بلایا فرمایا جا اس کل والے صحابی نو لب کے لے کے آ. صحابی لبدا دے کول آیا اوے تو سا کل نبی پاک نو تکلیف دیتی. یار میں ہی سا کل نبی پاک نو تکلیف دیتی تے مینوں بڑا دکھ ہے. چل پھر نبی پاک نو بلاؤں دے. صحابی آندا فانطلقت وانا متخوف میں چل تے پیا لیکن ڈری جانا وا پتہ نہیں میرا ایمان بھی بچیا کہ نہیں بچیا میرا اسلام بھی بچیا کہ نہیں بچیا. صحابی آندا میں ڈردا نبی پاک دے کول آ گیا تے اللہ دے پاک پیغمبر نے مینوں اپنے قریب کر لیا. آقا فرماندے نے پیاریا کل میں تینوں کوڑے نہ دھکا ماریا محمد نو رات نیند نہیں آئی اسی دمبیاں اسی چھتریاں فہذہ ثمانون نعجتن فخذھا بہا. فرمایا اسی دمبیاں تے چھتریاں لے لا تے دنیا تے محمد نو معاف کر دے قیامت والے دن میں بدلے نہیں دے سکاں گا. تکلیف کنے پہنچائی ہے اچھی بولو معافی کنے منگی ہے. یہ سانو حدیث سمجھ آ جائے نا سارا معاشرہ ٹھیک ہو جائے. کئی بار آدھے لو جی غلطی ہو دی میں کیوں معافی منگا. وہ آدھا میں کیوں معافی منگا غلطی ہو دی ہے اتھے غلطی صحابی دی تے معافی ہو منگن دیا جرا معصوم عن الخطا ہے.
اور معافی قائد اعظم امام اعظم نے منگی، معافی ایک لیڈر نے اپنے کارکن دے کو منگی ہے۔ اللہ فرماندے نے وَالْقَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ۔ لوگوں اپنے اندر معاف کرنے والی تے معافی منگن والی صفت اپنا لو۔ جدو یہ صفت آگی گھر بھی سونے بچل جان گے، معاشرہ بھی سونا ہو جائے گا، رشتہ داریاں بھی سونیاں ہو جان گیاں۔ کئی سال گزر گئے نے مرن جی نہیں موقع آئے، کئی سال گزر گئے نے جنازے ایک دوسرے دے نہیں پڑھ دے، جے 5 پرانے 5 ہی آپس نہیں بول دے، جے 4 پہنے تے 4 ہی آپس نہیں بول دیاں۔ انہوں پوچھ تو کون ہے؟ یہ نمازاں بھی پڑھی جاندہ ہے، یہ روزے حجاں بھی کری جاندہ ہے۔ انہوں پوچھ نبی پاک نے تے فرمایا جڑے مسلمان آپس بول دے نہیں، اللہ انہوں دیا نمازاں حجاں زکاتہ کوئی بھی عمل قبول ہی نہیں کردہ۔ بھائی جان حاجی صاحب مولوی صاحب نمازی صاحب پہلی سال جو نماز پڑھدا نبی پاک نے تو فرمایا تیری نماز قبول نہیں۔ یہ کئی سال ہو گئے تو بھرا دے کر نہیں گیا، کئی سال ہو گئے بہن دے کر نہیں گیا، انہوں بلایا نہیں، کیڑیاں نمازاں تیرے جمعے نبی پاک نے فرمایا قبول ہی نہیں ہوندے۔ اچھا میرے نال وعدہ کرو آج تو بعد انشاءاللہ اپنے رسے سارے رشتہ داراں نوں مناونا، ہاتھ کھڑے کرو۔ اسی نبی پاک دی گلاں مننیاں، اگر کوئی کسی تے زیادتی ہو گئی ہے یا کسی نے کر دیتی ہے جمعے تو بعد انہاں معافی تلافی کر، موت دا کوئی پتہ نہیں۔ اب ایک ترمہ ایک امام صاحب دی گل سناواں۔ حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ کون ہے؟ حضرت حسین ابن حیدر، تھوڑی آواز کھول دے یار دی، حضرت حسین ابن حیدر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا صاحبزادہ حضرت علی بن حسین زین العابدین زمین تے بیٹھے نے، لونڈی پانی لے کے آئی ہے، او دے ہاتھ اندر لوٹا ہے مٹی دا، تے اے جناب پانی دے ذریعے حضرت امام صاحب نو غسل پہ کروا رہی ہے، وضو پہ کروا رہی ہے۔ جدو امام صاحب چہرہ دھون لگے نے، اے دے ہاتھ تو برتن گریا، امام صاحب دے چہرے تے لگ گیا، چہرہ زخمی ہو گیا۔ حضرت امام زین العابدین نے چہرہ اوپر کر لیا تے لونڈی پڑھ دی ہے وَالْقَاظِمِينَ الْغَيْظَ۔ امام صاحب قرآن تو اڈے کر آیا جے تسی قرآن نہیں مننا، جے تسا قرآن تے عمل نہیں کرنا، دسو قرآن تے عمل کون کرے گا؟ حضرت جی قرآن بھی تو اڈے کر آیا، اہل بیت چشم و چراغو، جے تسا قرآن نہیں مننا تے قرآن کندے مننا ہے نا؟ تے حضرت امام صاحب نے انہی گل سنی ہے، فرماندے نے قسم تو گیزی جا لونڈی میں اللہ دی رضا واسطے غصہ پی لیا، تے لونڈی اگے پڑھ دیئے وَالْعَافِينَ عَنِ النَّاسِ۔ حضرت جی قرآن تے آندہ معاف بھی کر دے ہے۔ حضرت امام صاحب فرماندے نے جا میں تینوں معاف بھی کر دیتا ہے۔ لونڈی آندی ہے واہ واہ گل بنی ہے، اگوں بھی پڑھ جاندی ہے واللہ یحب المحسنین۔ اللہ احسان والیاں نال پیار کردا، اللہ نیکی کرن والیاں نوں ولی بنا لیندا ہے۔ حضرت امام صاحب فرماندے نے جا میں کلا غصہ ہی نہیں پیتا، کلا معافی نہیں کیتا، بلکہ اللہ دی رضا واسطے میں تینوں آزاد بھی کر دیتا ہے۔ ساڈی موٹر سائیکل اسی ویکھیا چھوٹے چھوٹے بچے یتیم دکاناں تے کام کردے ہوندے نے تے جے استاد دے ہاتھ چوں پانا آیا تے وہی مار کے بچے نوں زخمی کرتا، سوٹی آئی تو وہ مار کے زخمی کرتی۔ جس نبی دا کلمہ پڑھیا اس نبی دی آل اولاد دے چہرے زخمی کرا کے انہاں لونڈیاں نوں اللہ دی رضا واسطے معاف کر دیتا، تو یتیماں نوں کیوں نہیں معاف کردا؟ اللہ فرماندے نے وَالْقَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ۔ میرے مصطفیٰ مدینے تے بازار چو گزر دے پہنے، ایک یہودی آندہ محمد صلی اللہ علیہ وسلم خجوراں لے لو، آقا فرماندے نے پیسے کوئی نہیں، اے 15-20 دنوں دے دیو، فرمایا ٹھیک ہے، خجوراں لے کے چلے گئے۔ اگلا دن ہویا اس یہودی دا ہاتھے میرے مصطفیٰ دا گریبانے تے حضرت عمر دا ہاتھے تے تھلے تلوار ہے، عمر دے ہاتھاں تے تلوار مضبوط ہو رہی ہے۔ ادھر یہودی نے نبی پاک دا گریبان پکڑیا، یار گل سوچن والی ہے،
کوئی بندہ باہروں آوے میرا گریبان پکڑ لوے تسی سارے او دے نال لڑو گے یارے ساڈا مہمان ہے تو ساڈے گریبان پڑ لے ساڈے نال گل کر لے ساڈے مہمان نو کوئی گل نہ کہے او صحابہ دی موجودگی اندر جدو یہودی نے میرے مصطفیٰ دا گریبان پکڑیا ہوئے گا عمر دی تلوار انج مضبوط پہ ہو رہی ہے آقا فرماندے نے عمر پہ آ رہی ہے نو کچھ نہ کبھی بلکہ نو قرضہ بھی دے دو ادھے نال حسن سلوک نال بھی پیش آؤ تے ادھی جڑی بدتمیزی ہے محمد نے نو معاف کر دیتی ہے سونیا جس نبی دا کلمہ پڑھائی او تے نا جناب وفو درگزر کرن والا او تے معافی دین والا تے معافی منگن والا ہے حضرات ذی وقار ہے میرے مصطفیٰ علیہ السلام نو کی نہیں کیا گیا اینا شاعر بھی کیا اینا مجنون بھی کیا اینا پاگل بھی کیا اینا دیوانہ بھی کیا حتیٰ کہ لوگاں نو اینے جملے کیا دیتے جان جسمانی جڑے زخم ہوندے نے ایک وقت تو بعد ٹھیک ہو جایا کر دینے جڑے روحانی زخم ہویا کر دینا یہ تے عمرہ ہی بیت جاندیاں نے یہ تے عمرہ ہی گزر جاندیاں نا حتیٰ کہ مکے دیاں کافران نے اتو تک بھی ہتھ کنڈے کو کھڑے کیتے نے بارو حکیمہ طبیبہ نو بلایا ہے کہ لیا محمد علاج کر دیتا جائے صلی اللہ علیہ وسلم ایک نا حکیم آیا زماد رضی اللہ تعالیٰ مکہ والے کہندے نے یار ایک سالہ نوجوان پاگل ہو گیا معاذ اللہ تے جاؤ دا علاج کریا اے نفت او دا کاری اے حکیم چلدا چلدا نبی پاک کو لا گیا محمد صلی اللہ علیہ وسلم میں تہاڈا علاج کرنا آیا اج کہے بزرگ نو نوجوان نو کہے کو بندہ آن کے میں تیرا علاج کرنا آیا تے کی ہوئے گا او دا ہو جائے گا نا اویخ نبی پاک آندہ محمد صلی اللہ علیہ وسلم میں علاج کرنا آیا آقا فرماندے بیجا بڑی مہربانی ہے علاج کرنا آیا تے حکیم صاحب ڈاکٹر نو حکیم نو دسنا پیندا مینوں بیماری کی ہے تے میری بیماری تے سن لے ہاں دسو بیماری آقا پڑھ دینے ان الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضللہ فلا ہادی له اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اوہ زماد منو آ بیماری لگی تے زماد آندہ سونے ایک باری پھر سناؤ تو اڑی بیماری بڑی پیاری ہے تے آقا پھر پڑھ دینے زماد آندہ سونے بیماری بڑی پیاری ہے پھر سنا دیتا جائے نا آقا تیسری باری پڑھ دینے اشہد اللہ الہ الا اللہ تے نالے زماد بھی پڑھ دا تے کلمہ پڑھ کے آندہ سونیا علاج تہاڈا ہون والا نہیں سی علاج تے میرا ہون والا سی تے جے نبی پاک فرماندے لے آؤ علی حضرت عمر لے آؤ ڈانگا پھڑو اے حکیم نو آیا میرا علاج کرن دیکھو کیویں برداشت کیتا تے برداشت دا مول کی بنیا وہ حکیم آن کے میرے محمد دا غلام بن گیا سونے مدنی پیر دا نا سن کے سو رب دی سینہ ٹھر جاندا اچھی تاڑی میں جان چھڑن لگا سونے مدنی پیر دا نا سن کے سو رب دی سینہ ٹھر جاندا سونے مدنی پیر دا نا سن کے سو رب دی سینہ ٹھر جاندا جناب محمد ایک سکون نہیں ہو گیا نبی پاک دے درود پڑھیا سونے مدنی پیر دا نا سن کے سو رب دی سینہ ٹھر جاندا او دی نات دی انجمی او سونے مدنی پیر دا نا سن کے سو رب دی سینہ ٹھر جاندا میرے مصطفیٰ علیہ السلام دی نات آقا علیہ السلام دی نات میرے مصطفیٰ دا نام مبارک ہے حضرات ذی وقار آئیے میں گل مقامتیاں منٹا تے میں حکم سی جمعہ ختم کرنا طریق دمشق چکلا میرے ادھر محمود پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دو منٹ اضافہ
کافی ہے. آقا دا صحابی حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ اور ٹوٹیاں والے تیرے تے بھی موت ہونی ہے, موت میرے تے بھی آ جانی ہے. اس موت دے تیر تو کوئی نہیں ہو بچنا, نہ ولی بچے نے, نہ صحابہ بچے نے, نہ نبی بچے نے, نہ بادشاہ بچے نے, اور دنیا تے کوئی بھی فرد موت نہیں ہو بچیا. ایک جناب ابو دردہ تے موت دا وقت آ جاندا ہے نا. حضرت ابو دردہ دے بیٹے بھی کھڑے نے, بیٹیاں بھی کھڑیاں نے, بھائی بھی کھڑے نے, قوم قبیلہ کھڑا ہے. ابو دردہ فرماندے نے جاؤ میرا اونٹ لے کے آؤ نا. حضرت ابو دردہ نے جدو اونٹ منگوایا تے پتر آندے نے بابا موت زندگی دی کشمکش اندر ہو, آخری لمحات تے بولنا بھی مشکل ہے, تسی اونٹ نو کی کرنا ہے نا. پتران سمجھے لگتا بابا اونٹ تے سوار ہونا چاہتا ہے نا. حضرت ابو دردہ فرماندے نے نہیں نہیں اس اونٹ نو میرے کو لے کے آؤ نا. جو اونٹ آ جاندا ہے نا فرماندے نے اجلی سونی میں نو بٹھا دیتا جائے نا. حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے بٹھا دیتا گیا ہے نا. تے ابو دردہ نے جو اونٹنی اگے ہاتھ جوڑ لینے فرماندے نے یا دمونو لا تو خاسمنی غدن اند ربی. اس اونٹ نو پیار نال دمون کیا کر دے سن. فرماندے نے دمون میں کدی تیرے تے زیادہ وزن نہیں ہو لدیا, او دمون کدی میں تینو پکھیا نہیں ہو رکھیا, او دمون کدی میں تینو پیاسیا نہیں ہو رکھیا. اگر کوئی میرا دوست سجد تینو ادھارا منگ کے بھی لے کے گیا تے میں انہوں بھی کیا ہے اینا کا وزن میرے دمون تے لدی, میرے دمون تے زیادہ وزن لدی, زیادہ ظلم نہ کری. او دمون گل سن لے میں ساری زندگی کدی تیرے تے ظلم نہیں ہو کیتا, کدی تینو پکھیا پیاسیا نہیں ہو رکھیا, کدی تیرے تے میں زیادتی نہیں ہو کیتی, لیکن یہ دے باوجود یا دمونو لا تو خاسمنی غدن عند ربی. او دمون زندگی گزار دیاں, نظام زندگی چلان دیاں کدی چنگیاں مندیاں ہوئی جایا کر دیاں نے, کدی اچھی نیوی ہوئی جایا کر دی ہے. او دمون ابو دردہ نور اللہ دی رضا واسطے دنیا تے معاف کر دے, قیامت نو میری شکایتاں نہ لا داویں, قیامت نو میرے خلاف احتجاج ہی نہ کر دیں. او سونیا جے تو کلمہ پڑھیا ہے نا, کلمہ ابو دردہ نے بھی پڑھیا, جے تو کلمہ پڑھیا ہے نا کلمہ صحابہ نے بھی پڑھیا, جے تو کلمہ پڑھیا ہے نا کلمہ صحابہ نے بھی پڑھیا, جے تو اہل حدیث ہے نا اہل پیغمبر دے صحابہ بھی ہے, جے تو اہل سنت ہے نا اہل سنت پیغمبر دے صحابہ بھی ہے نا. او صحابہ او تے مردے وقت اونٹنیاں کلو معافیاں مانگے نے, اونا تے جانوراں کے ہاتھ جوڑ دینے, اونا تے اونٹنیاں کے ترلے پالے نے. او تو نہیں پائے سکے باپ اگے نہیں پائے, او تو معافی نہیں منگی سکی ماں کلو نہیں منگی, او تو معافی نہیں منگی سکیاں بہناں کلو نہیں منگی, تو معافی نہیں منگی اپنیاں بیٹیاں کلو نہیں منگی, تو معافی نہیں منگی تیرے پراواں تے رشتہ داراں کولوں نہیں منگی. اور جنہ معافیاں منگنیاں انہاں جانوراں کولوں منگ لیاں, جنہ ترلے پانے انہاں اونٹنیاں اگے پڑ لے, اور جنہ منتاں کر دیاں انہاں جانوراں دیاں کر لیاں. سونیا تینوں مینوں کیوں نہیں فکر ہے؟ اللہ فرماندے نے والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. اور جنہ معافیاں منگنیاں انہاں جانوراں کے مانگنیاں, انہاں جانوراں کے ہاتھ جوڑ دینے. تو جنہ نہیں نہ منگیاں وہ موت ویلے بھی ظلم کرتے مرے نے, موت ویلے بھی زیادتیاں کرتے مرے نے. میں اگلے دن ایک ویڈیو ویکھی ہے, پیو مر گیا نا, پتر گیا قبر کھولی, قبر کھود کے نا تے باپ دی میت نو پھڑ کے نا انگوٹھا این جائیداد تے سٹام تے لگا لاؤن, اجے انگوٹھا لگا نہیں تے قبر چو او دے تے بھی موت آ گئی. حاجی صاحب, صوفی صاحب, بھائی جان چودھری صاحب, یہ زمین ایتھے رہنی, یہ دنیا ایتھے رہنی, یہ مسجداں بھی ایتھے رہنیاں, یہ گھر تے بنگلے تے کوٹھیاں بھی ایتھے رہنیاں. اسی وہ بھی لوگ ویکھے نے ساری عمرہ لگ گئیاں, کوٹھی بناندیاں تے جے نصیب نہیں ہویا تے ایک رات بھی اس کوٹھی چ گزارنی نصیب نہیں ہوئی, ایک گھنٹہ بھی گزارنا نصیب نہیں ہویا. بعض اوقات بندے آندے لو جی انہیں میرے تے زیادتی کیتی ہے تے میں انہوں معاف کر دا, تے معافی اور کہدا نام ہے؟ معافی اور کس چیز دا نام؟ معافی ہے یہ غلطی دا نام. کتنی غلطی؟ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر صدیق دی بیٹی ہے, تے انہاں دی نا خالہ دا پتر ہے مستہ بن اساسہ. یہ کہنے لگا حضرت عائشہ نے معاذ اللہ گناہ کیتا, بدکاری کیتی.
الزام لگ گیا. ایک مہینہ وہی بند رہی تے حضرت ابو بکر صدیق دے گھروں جڑا راشن سی نا اسے مستہ دے گھر جاندا سی. یہ بندہ ماڑا سی. ابو بکر دے گھروں کھانا یہ گھر جاندا سی تے انہیں اس ابو بکر دی بیٹی دے اتنا بڑا الزام لاتا. اچھا جدو راز کھل کے قرآن آ گیا تے حضرت ابو بکر فرمان لگے وہ مستہ میرا کھا کے تو میری بیٹی دا الزام لاوے. میری دھی دے بارے گلاں سوچے ہوویں بھی تو میری خالہ دا بیٹا کھاویں بھی میرے گھر دا تے جدو زبان کھولی ہے تو میری بیٹی دے بارے کھولتی ہے. آج تو بعد میں مستہ نو کھانا نہیں دواں گا. کی کیا آج تو بعد مستہ نو؟ آسمان تو قرآن آ گیا. سونیا ابو بکر نو کہہ دے کیا تو پسند نہیں کردا اللہ تینوں معاف کر دے. جی اللہ پسند کردا ابو بکر. فرمایا پھر مستہ نو تو معاف کر کے کھانا تو دے دے آسمان والا رب تینوں معاف کر دے گا. ایدہ نہ جے معافی پائی جان جے کسے تکلیف دیتی ہے زبان تو دیتی ہے ہاتھ نہ دیتی ہے کسے زیادتی کر لی. ابو بکر بان ابو بکر نبی دا صحابی بان. اس صحابی نے اپنی خالہ دا بیٹا انہوں معاف کیتا کلا معاف نہیں کیتا کھانا بھی دیتا. جے تینوں میں ولیاں دی گل سناواں مولانا ثناء اللہ مرسلی رحمت اللہ علیہ ایک جلسے تے گئے نے تے کچھ مولویاں نے تیش دلایا منڈیاں نو آ جڑا مولوی آن لگا نے گستاخ رسول تے انہوں قتل کر دو. ایک منڈا پیا انہیں پھڑی کلواری تے حضرت ثناء اللہ مرسلی رحمت اللہ علیہ نے کمر تے وار کرتا زخمی ہو گئے گر گئے پھڑیا گیا او کمر بیگ پھڑیا گیا جیل ہو گئی چلا گیا. گل سننا لیے ہوں جنہیں حملہ کیتا وہ تے جیل چلا گیا. تے مولوی صاحب نوں پتہ چلیا کہ وہ تے جذبات چ مولویاں دے کہن تے آ گیا تے پیچھے وہ چھوٹی چھوٹی دھیاں تو کھانے تے تڑفدیاں تے ترسدیاں پیاں نے. مولانا ثناء اللہ مرسلی رحمت اللہ علیہ اپنی جیب چو پیسے لگا کے راشن خرید کے اس مقتول دے گھر او دیاں بیٹیاں نوں راشن دیا کرتے سن اور کچھ مہینوں تو بعد انہوں اللہ دی رضا واسطے معاف کر دیتا. فرمایا اولیاء اللہ دے ولی لوگاں نوں معاف کرنے والے نے لوگاں دے درگزری کرنے والے نے. آج لوگوں پیغام یہی سارے جمعے دا خلاصہ ہے معافی مانگ لو معاف کر دو سونی زندگی ہو جائے گی. متکبرانہ سوچ ختم کر دو بدلے والی سوچ ختم کر دو. اللہ میرے سمیت ساری سارے اصلاح فرما دے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.